امام حسن بولنے فرمایا سن لو ایاکم وبغض اہل البیت وبغض اہل البیت لوگوں ساڈا اہل بیت دا بغض رکھیا گیا یہ جڑا بیان کرے وہ بغض رکھے گا وہ دسو ہے جس دل چ کوڑ ہے وہ بیان کرے گا جے نہیں سکتے ہونے سینہ چیر کے ویکھ لو ایک پاسے ہونے حسن دوجے پاسے ہونے حسین ساڈے کول تے تلی تے سروں جمان والے سودے نے یقین سانو دعانا نہیں ہوندا تے جنہ کرنا ہوئے انہاں نوں انیاں تسلیاں دینیاں نہیں پیندی بے شک اسی تے آنے او گڈیاں چڑھے آسمان گئیاں جنہ دا رابطہ رہندا ہے دور دینا اسی اپنی فال کے سے سامو کی لگے کسے ہو دینا اسی اپنی فال کے سے کنیا سامو کی لگے تعریفاں تے اساں تاں کریے نا جے اساں وڈیاں پروگراماں چ جانا ہوے اسی آنے اسی نکیاں جی چنگے ہیں نہ وڈیاں چ جانے ہیں تے نہ آزمائشاں نوں پینے ہیں توجہ ہے جی اے روایتاں بیان کرن والا بغض والا میرے آقا سونے نبی لجپال آقا دے شہزادے امام حسن بولنے فرمایا ایاکم وبغض اہل البیت ساڈے بغض کو دور رہیا جے ساڈے نال بغض نہ رکھیا جے حسن جی نے فرمایا میرے نانو جی نے فرمایا بغض نہ رکھیا جے حسن جی نے سینے وچ تہاڈا والے بیت دا بغض ہوے کی ہوے گا فرمایا سن لو میرے نانا جی نے فرمایا حاضر پاسن سے آوے ہاتھ اگے بڑھاوے ڈرلے پاوے حاضر پاسن سے جان مل جاوے فرمایا نہیں ملنا بلکہ اگر کوئی آوے گا آپ دے کوڑے مار مار کے انہوں بھجایا جاوے گا حاضر پاسن سے جان لینی کہ میرے علی دا بھی پیار رکھ لے علی دے بچیوں دا بھی پیار رکھ لے کھ نہیں لبنا بالکل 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 40,000 سال دی مسافت و جنت دی خوشبو ہونا شروع ہو جانی لیکن جے دے دل وچ بغض اہل بیت ہویا انہوں جنت دی خوشبو بھی نہیں سائیاں لین دے وہ کوئی سمجھ آ رہی جے کہ اہل بیت دا مقام ہے حضور دے گھر والیاں دا مقام ہے حضور نال منسوب لوگاں دا مقام ہے بنو ہاشم بنو عبد المطلب انہاں وچوں جنہ سرکار دا کلمہ پڑھیا ہے وہ اہل بیت نبوت شامل اہل بیت نسب وچ اہل بیت نبوت وچ اہل بیت سکنا نبی پاک دیاں بیویاں بھی اہل بیت ہیں یہ تے مسئلہ ہے
نال ازواج دا ذکر کریے تے آندے نے محب اہل بیت نہیں ہیں، اے محب اہل بیت نہیں۔ مجدد صاحب رحمۃ اللہ تعالی نے فرمایا اے رافضی اونی دیر تک خوش نہیں ہوئے گا تینوں پکا محب اہل بیت نہیں منے گا جنی دیر تک تو نبی دے صحابہ نوں نہیں پونکنا۔ میرے مجدد صاحب فرماندے نے اے رافضی خوش ہوئے نہ ہوئے تو اللہ نو خوش کریں، تو رسول اللہ نو خوش کریں، تو اہل بیت نو خوش کریں۔ کیوں؟ اہل بیت خوش ہوتے ہیں جنہوں سرکار دے صحابہ دی تعریف ہوتی، اور صحابہ خوش ہوتے ہیں جنہوں اہل بیت دی تعریف ہوتی۔